سکتا اگر آج دے دور اے ہوندا کہ کوئی بندہ اگ لے کے حضرت فاطمہ دروازے طرف جاندا تو ہاڈا رد عمل کی ہوندا؟ گھر چ بیٹھے رہتے تو گھر چ بیٹھے رہا تو سارے دیوس ہیں پہ سب کچھ ہوتا رہا تو گھر چ بیٹھے رہے فاطمہ دروازے تے آ گئیاں راتی جو دشمن تیرے دروازے تے آ جائے اللہ تو دشمنیاں تو بچائے امن دی زندگی عطا فرمائے سچی سچی گل کرے راتی جو دشمن تیرے دروازے تے آ جائے آپ اندر کمرے چ بہ جاسیں تے بیوی نو بھیج دے سیں حضرت علی دے پلے کے چھوڑیا تساں حضرت علی دے پلے کے چھوڑیا بھئی آپ کمرے چ بیٹھے رہے تے دروازے تے کن بھیجیا